جشن آزادی کے موقع تے میری ایک ہندکو نظم محمد علی جناح وہ نواں ایٹریبیوٹ پیش کیا جلتا ہے۔ ہندکو نظم ہے جی، سونا وطن بڑھایا محمد علی جناح، سونا وطن بڑھایا محمد علی جناح، جینڑاں اساں سکھایا محمد علی جناح، اس نے قدم جے چایا پھر نہ پیچھا ہٹایا، اس نے قدم جے چایا پھر نہ پیچھا ہٹایا، منزل تکن پہنچایا محمد علی جناح، راواں اوکھیاں تے ٹردا رہیا ہمیشہ، راواں اوکھیاں تے ٹردا رہیا ہمیشہ، کدے نہ ڈگمگایا محمد علی جناح، حیران فرنگی دشمن بھی رنگ برنگی، حیران فرنگی دشمن بھی رنگ برنگی، وعدیاں جل نبھایا محمد علی جناح، مسلم دی شان توئیں مسلم دی آن توئیں، ملت تا مان بدھایا محمد علی جناح، اقبال خواب دیکھا اس دی حقیقتاں وی سچ کر کے پھر دکھایا محمد علی جناح، قوماں وقار دے کے ملخے دا تحفہ بخشا، قوماں وقار دے کے ملخے دا تحفہ بخشا، نواں جے چن چڑھایا محمد علی جناح، ناکامیاں مکا کے آزادیاں دا چنڈا دنیا تے جل لہرایا محمد علی جناح، قومی شعور دے کے عزم و جنوں سکھا کے بوں حوصلہ بدھایا محمد علی جناح، قومی شعور دے کے عزم و جنوں سکھا کے بوں حوصلہ بدھایا محمد علی جناح، ایمان تے یقین نال تنظیم دا سبق بھی اس قوماں سکھایا محمد علی جناح، قوماں دی بے تیری لئی کیتی ہزار محنت اپنا نہ کچھ بڑھایا محمد علی جناح، ناصر دی اے دعائے ہکا اے التجائے جنتاں کھڑی خدایا محمد علی جناح، سونا وطن بڑھایا محمد علی جناح، جینڑاں اساں سکھایا محمد علی جناح۔